تیرے سی، تیرے آں تے تیرے ای رہاں گے۔ اسیں کوئی سال آں جیہڑے بدل جاں گے۔ ہاں جی دوستو، کی حال آ؟ اج کافی دناں توں بعد جیہڑا ایدھر گروپ چ میں لائیو ہویا تے کجھ دوستاں نے پچھیا وی۔ دراصل ایہہ سی کہ کجھ مصروفیات ایسی سی، کوئی آپاں گل بات سانجھی نئیں کر سکے۔ تے خیر چلو اج کجھ گل بات کردے آں۔ امید آ سارے ٹھیک ٹھاک ہوؤ گے۔ تے باقی لکھن لکھاؤن دا تاں چلدا ای رہندا سلسلہ، ویڈیو بنائیے نہ بنائیے۔ تاں اج کجھ گلاں تہاڈے نال شیئر کرنیاں۔ سب توں پہلی تاں اوہ لکھی سیگی کہ جیہڑا ہے آ کہ جس دی اصل چ رولا ہووے، اس نوں راس نہ آؤن سوغاتاں، جیویں کوئی دیوا بالے چن دی چودھویں چاننی راتاں۔ تے ٹوبھے آلیا لکھدا جاویں انج دیاں سچیاں کھریاں باتاں۔ عروج جے مل جائے بدنسلاں نوں، عروج جے مل جائے بدنسلاں نوں، بھل جاندے نیں جھٹ اوقاتاں، بھل جاندے نیں جھٹ اوقاتاں۔ تے باقی ایہہ آ کہ ایہہ جو لکھیا ہوندا اوہدا مطلب جیہڑا آ اوہ سدھا سدھا ای ہوندا آ۔ کوئی مزید اوہدی وضاحت کرنے دی جیہڑی آ اوہ میرا خیال آ ضرورت نئیں رہندی۔ تے باقی ہور کجھ، دراصل ایہہ جیہڑا کوئی سخت جیہیاں گلاں ہوندیاں، ایہہ گھٹ ای لکھی دیاں۔ پیار محبت آلا رجحان کجھ زیادہ رہندا اپنا۔ تے اوہ لکھیا سیگا کہ اے واعظ تینوں سونہہ لگے، گل نال انصاف مکائیں وے، پہلاں تن من اندر عشق رچا تے گیڑا میخانے دا لائیں وے۔ جے ہوش حواس چ رہ سکیا، فیر متاں آن سکھائیں وے۔ نئیں یار اخلاق دا من آکھا، در عشق دے سیس نوائیں وے۔ او کتے ٹر جائیں جنگلاں بیلیاں نوں، اوتھے وکھری کلی پائیں وے۔ گم ہو جائیں یار دی صورت وچ، اوہدے ناں دا ورد پکائیں وے۔ تے کتے رل جائیں میلیاں محفلاں وچ، پیراں وچ گھنگرو پائیں وے۔ گھنڈ لاہ دئیں شرم حیا والے، نچ نچ کے یار منائیں وے، نچ نچ کے یار منائیں وے۔ تے باقی تھوڑی جیہی ہور آ گل بات کہ کیوں خفا ایں ساقی، تیرا کی لیا اے؟ جے اک جام پی لیا اے، دس تیرا کی گیا اے؟ سی بوجھ اینا دل تے، مر جاندا میں کدوں دا، تیرے نشے بچایا، اخلاق جی رہیا اے، اخلاق جی رہیا اے۔ ایہہ سی اج دی تھوڑی جیہی گل بات۔ تے باقی ایہہ آ کہ جدوں کدی مصروفیت زیادہ ہوندی آ، کافی دن فیر ٹائم نئیں ملدا ویڈیو دا جاں کجھ لکھ کے شیئر کرنے دا۔ تے سب توں پہلاں پچھیا سی عبداللہ بھائی نے، پنجاب پولیس۔ تے عبداللہ بھائی، گل ایہہ آ، مصروف سیگا، میں دسیا سی تھوڑا جیہا۔ تے باقی دوستاں لئی وی ایہی آ جنہاں نے فیر پچھدے رہے کہ مصروفیت دی وجہ توں کجھ نئیں ایداں دا سلسلہ ہو سکیا۔ باقی ایہہ آ کہ دعاواں چ یاد رکھیا کرو، خوش رہیا کرو، ہسدے وسدے رہیا کرو۔ رب راکھا۔